محکمہ خوراک دے 3 نمبر گودام دے وچوں کنک دیاں بوریاں غائب ہون دا انکشاف ہوندا وا۔ ایہدے وچ تہاڈے وڈے وڈے افسر ملوث نیں، ایہدے وچ تہاڈیاں اوہ ملاں ملوث نیں جنہاں ملاں دے اندر ایہہ گندم گئی آ۔ محکمہ اینٹی کرپشن دی ٹیم جاندی آ، کنڈیاں بند کردے آ، سیلاں لاندے آ، ریکارڈ چکدے آ، لیا کے اپنے دفتر رکھ کے اوتھے انکوائری کمیٹی جیہڑی آ تشکیل دے دیندے آ۔ السلام علیکم۔ اچھا جی، جتھے سارے محکمیاں دے وچ کرپشن دا بازار گرم آ نا، اوتھے فیصل آبادیاں نوں روٹی دین والا جیہڑا محکمہ وا، یعنی کہ محکمہ خوراک دے گودام، جتھوں کنک لے کے جاندے آ ملاں والے تے فیر جناب سانوں آٹا لبھدا وا، فیر اسیں روٹی کھانے آں، اوہ محکمے دے وچ وی کرپشن دا ایہہ عالم آ کہ تسیں جناب انج کر کے کناں نوں ہتھ نہیں لانا، تسیں لتاں دے تھلوں جیہڑا نا اوہ کناں نوں ہتھ لا لینا وا۔ بھلا کنیاں بوریاں لگ بھگ غائب ہوئیاں؟ ہزاراں دی تعداد دے وچ۔ لیکن ساڈے کول تاں اصل فگر we ہیگا وا، اسیں دس اس توں نہیں رہے کیونکہ اینٹی کرپشن اوتھے انکوائری کردا پیا وا۔ ہن ہوندا کی آ جناب عالی اوتھے کہ محکمہ خوراک دے 3 نمبر گودام دے وچوں کنک دیاں بوریاں ہزاراں دی تعداد دے وچ غائب ہون دا انکشاف ہوندا وا۔ محکمہ اینٹی کرپشن دی ٹیم جاندی آ، کنڈیاں بند کردے آ، سیلاں لاندے آ، ریکارڈ چکدے آ، لیا کے اپنے دفتر رکھ کے اوتھے انکوائری کمیٹی جیہڑی آ تشکیل دے دیندے آ، اوہ انکوائری کردی پئی آ۔ تے اک انکوائری اوہ آ جیہڑی اسیں پہلے ہی کر لینے آں تاکہ عوام نوں حقائق دسیے کہ اوہ محکمے جنہاں نے ساڈے واسطے روٹی دا اہتمام کرنا وا، جنہاں نے ساڈے واسطے آٹے دا اہتمام کرنا وا، اوہ ساڈے نال کی کردے پئے آ۔ موجودہ کنک دی قیمت جیہڑی ساڈے ذرائع دا ایہہ کہنا وا، تقریباً 2000 ماموں کانجن توں آ رہی جیہڑی نویں کنک 2000 دی بوری آ، لیکن جیہڑی پچھلے سال اسیں کنک لئی سیگی، اوہدی قیمت محکمہ خوراک ولوں 2900 روپیہ سیگی۔ گل سننا، ٹیکنیکلی گیم کیتی آ۔ ایویں نہیں اوتھے افسر بیٹھے 16 جماعتاں کر کے، دو دو ایم اے کر کے اوتھے جناب انسپکٹر بھرتی ہوئے آ۔ اوہناں نے ٹیکنیکل طریقے نال گیم کیتی آ تے اینٹی کرپشن والے تہاڈے توں وڈے ٹیکنیکلی گیماں کر جاندے آ۔ اوہناں نے تہانوں فیر دس دتا تے اسیں جناب عالی اوہ توں وڈے ٹیکنیکل آں، اسیں پہلے لیا کے سارا کجھ دس دئیدا۔ 2900 روپے دی جناب عالی پچھلے سال لئی، 2000 دی ہن ہیگی آ۔ 2900 والیاں کڈھائیاں، اوتھے 2000 والیاں فٹ کرنیاں سی۔ ایہہ تاں پتہ لگ گیا پہلے ہی، یعنی کہ اک بوری پچھے 900 روپیہ تسیں بچانا سیگا۔ اچھا، ایہدے وچ صرف دو ہی افسران ملوث نہیں ہیگے، اک حامد چیمہ وا، اک فقیر محمد آ۔ ایہناں نوں جناب عالی تسیں معطل کر کے تے انکوائری شروع کرتی اے۔ او بھائی، ایہہ اکلے نہیں کر سکدے، میری گل من لو۔ ایہدے وچ تہاڈے وڈے وڈے افسر ملوث نیں، ایہدے وچ تہاڈیاں اوہ ملاں ملوث نیں جنہاں ملاں دے اندر ایہہ گندم گئی آ، جنہاں نے اوتھوں آٹا بنا کے دینا سیگا۔ ادھے پیسے ساڈے ذرائع دے مطابق کوئی اوتھے وی اگے پچھے ہونے سی جیہڑے اوہناں دے نال میل ملاپ ہویا ہویا وا۔ 900 روپیہ، فیر سن لو، 900 روپیہ اک بوری دے پچھے بچانا سیگا۔ ہزاراں بوریاں، 1000 نہیں، ہزاراں بوریاں، ذرا تسیں آپ ہی دے لینی آ، کیلکولیشن تہانوں ساری کرنی آندی آ۔ تقسیم کتھے ہونی سیگی؟ ملاں والیاں تے، محکمہ خوراک دے افسراں تے، محکمہ خوراک دے انسپکٹراں تے، محکمہ خوراک دے جیہڑے باہر کھلوتے ہوندے آ، جنہاں دے مدد دے نال ایہہ سارا کجھ کڈھی دا۔ ہن پہلے میں تہانوں ایہہ تاں گل دس دیواں کہ محکمہ خوراک دے وچوں کنک لین دا طریقہ کار کی ہوندا وا۔ میں اگر مل مالک ہاں، میں ہے نہیں ویسے، لیکن میں تہانوں ایگزامپل دے رہیا، مثال دے رہیا۔ اگر میں مل مالک ہاں، میں پہلے بینک دے وچ پیسے جمع کرانے آ، فیر اک پرمٹ ایشو ہونا وا، اوہ پرمٹ جا کے میں محکمہ خوراک والیاں نوں دینا وا، فیر میں اوتھوں کنک کڈھ کے لیانی آ۔ ایتھے نہ پیسے جمع ہوئے، ایتھے نہ پرمٹ جاری ہویا، ایتھے جناب عالی کنک غائب ہو گئی۔ ہن ساڈے ذرائع دا ایہہ کہنا وا کہ ملاں والیاں نے ہولی ہولی اوہ پیسے جیہڑے آ اوہ جمع کروانے شروع کر دتے آ۔ اوہنے کہیا اودوں کی فائدہ جدوں اوہ چڑیاں چگ گئیاں کھیت، اودوں کجھ نہیں فائدہ ہوندا۔ ہن تاں جناب عالی جیہڑا جیہڑا وی ساڈے فیصل آبادیاں دے نال ہتھ کر رہیا سیگا، اوہناں ساریاں نے اس گل دا حساب کتاب دینا وا، نہیں تے اینٹی کرپشن والیاں نے پرچہ دے دینا وا۔ میں تے ایہہ گل کہواں گا، حساب کتاب دے وی دین، فیر وی ایہناں تے پرچہ ہو کے ایہناں نوں فٹ کرو، تاکہ آئندہ کوئی وی بندہ اس طرح دی حرکت نہ کرے۔ ایہناں محکمہ خوراک والیاں بندیاں نے ساڈی گورنمنٹ نوں کروڑاں روپیاں دا ٹیکہ جیہڑا نا اوہ لان دی کوشش کیتی اے۔ کروڑاں روپیہ ایہناں دیاں ہڈیاں دے وچوں کڈھنا چاہیدا میرے حساب دے نال تاں، جیہڑا ایہناں نے نہ صرف ساڈی حکومت نوں لان دی کوشش کیتی اے، بلکہ ساڈی اس غریب عوام نوں لان دی کوشش کیتی اے جیہڑی اگے ہی پسی ہوئی اے۔ ایہناں نوں ایہہ آٹا جیہڑا وا ہن مہنگا ملنا وا۔ اگلے سال یعنی کہ ہن جیہڑی گندم آنی آ، اوہ سستی گندم آ، اوہ آٹا سانوں سستا ملنا سیگا، لیکن ایہناں نوں پانجا ضرور فٹ ہونا چاہیدا وا تاکہ ایہناں کول کروڑاں روپے جیہڑے نا برآمد کیتے جان۔ بہت شکریہ۔